المتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وبالوالدين إحسانا صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رب العالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفیع المذنبین. تمام دوست درود شریف پڑھ لیں. یہ سب سے بڑی نعت ہے نبی علیہ السلام کی. سارے بیلی پڑھ لو. اگرچہ گرمی ہے موسم شدت والا ہے لیکن جڑے صحابے محبت اور کریم علیہ السلام دے صحیح معنی غلام نے اگرچہ ہر شاید ٹیکس لگ گیا ہے ہر شاید ہی ٹیکس لگ گیا ہے شاید اس وجہ تو بولن تو بھی بندے اج کل کتراؤندے نے کہ بولن تے بھی ٹیکس نہ ہی لگ جائے تو اس واسطے الحمدللہ ساری جان تے جا سکتی ہے. نبی تے درود و سلام کبھی بھی نہیں ختم ہو سکتا. محبت نال پڑھ لو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. جو حکم ہوا رانا صاحب دا اس حوالے نال مختصر جا بیان ہوئے گا تھوڑا جا کلام اور انشاءاللہ فکر آخرت دے حوالے نال بس خیر الکلام ما قل و دل. تھوڑی سی گفتگو اور با مغز گفتگو ہونی چاہیے. مینوں جیڑا حکم ہویا ماں دی عظمت و شان والد صاحب دی عظمت و شان دے حوالے نال اور دور اعظم دے اندر کس طرح فرمانیاں ہو رہی نے ادا تدارک کس طرح ہو سکتا ہے اس حوالے نال رانا صاحب نے کلام دا حکم کیتا ہے. بڑا معروف جہا کلام ہے سنو گے انشاءاللہ ذوق آئے گا. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں تر جاون ایک بار تے ماما لبدیاں نہیں ہے تر جاون ایک بار تے ماما لبدیاں نہیں. پتر پاوے لکھ جہان دے بندے نے پر ماں آکھن سارے جگ تو چنگے نے. پتر پاوے لکھ جہان تو بندے نے پر ماں آکھن سارے جگ تو چنگے. ہور کسے تو انج وفاواں لبدیاں نہیں تے ماما لبدیاں نہیں. ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں تر جاون ایک بار تے ماما لبدیاں نہیں. مندا موچو بول جے نکلے ٹوک دیاں اے ماڑی مندی تھا تو ماما روک دیاں. مفت چیڑیاں نیک سلام لبدیاں نہیں مفت چیڑیاں نیک سلام لبدیاں نہیں تر جاون ایک بار تے ماما لبدیاں نہیں. اور ماں دے وانگوں کنے درد ڈونا ایویں بوا کھڑ کے کنے آنا
میں دا پریکٹیکل دس دینا ماضی قریب دی گل ہے رانا صاحب رانا الدین صاحب دے بچیاں نوں میں پڑھاਉਣ واسطے ہونا اور رمضان شریف دی ایسے رمضان شریف دی گل ہے اما جی کافی دیر تو علیم سن لیکن بھائی صاحب آرام فرماندیاں ہوندیاں سن پہلے کمرے جیڑا بھی ادھر ہوندا سی پہلے پوچھدیاں سن کون آیا ہے کون آیا ہے اگرچہ نظر انہاں دی کمزور ہو گئی دسنوں بند ہو گیا رمضان شریف کا ایک ایسا دن سی عجیب اتفاق ہے جدوں میں داخل ہونا السلام علیکم آخنا اما جی نے وعلیکم السلام آخنا لیکن میں ایک دن سلام نہیں آکھیا ویسے ہی دروازہ کھولیا تے اما جی پریشان ہو گیا آواز مارن لگ پیا ندیم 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 پتہ نہیں کون آ گیا ہے اے ایویں بوا کھڑی کے کنے آنا ہے دوڑے پانا کاواں لبدیاں نہیں تر جاوڑ ایک بار تے ماما لبدیاں نہیں کم ایک دو ستا آنکھاں تینوں کر جاویں ماں دے مرن تو پہلو پہلو مر جاویں پھر مرن نو تھاواں لبدیاں نہیں تر جاوڑ ایک بار تے ماما لبدیاں نہیں ماں دا شاکر انت چھوڑا سینا پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا انت چھوڑا سینا پھر آپ ہی ڈگنا آپ ہی اٹھنا پینا بسم اللہ میرا پت بسم اللہ دیا پھر شداواں لبدیاں نہیں تر جاوڑ ایک بار تے ماما لبدیاں نہیں تر جاوڑ ایک بار تے ماما لبدیاں نہیں سکھیاں نال میں کھیڈن گئیاں تے ٹوٹ گئیاں میریاں بنگاں ماں ہندی ہور چڑھو دی تے پیو تو منگدی سنگاں ماں مرے پیکے مکی دے تے باپ مرے گھر ویلا شالا مرنا ویر کسے تے مک جانگا جے میلا تاج محمد ماما ٹھنڈیاں چھاواں باپ جدے سر لنگا گوندا ویر مرن کنڈ خالی ماما باپ محمد بخشا کون کرے رکھوالی حوالے نبی دے مل لے جاندی باری اس ملنے نو تو یاد کرے سے نو سے ملے ساری لے حوالے رب دے میری چار دنا اس دن عید مبارک ہو سی جس دن پھر
حمد و صلاۃ و نہایت واجب الاحترام قابل صاحب احترام علماء ذوی احتشام بزرگوں دوستو ایسی تقریب سعید والدین رانا برادرین انہاں دے سال ثواب واسطے انعقاد پذیر اور بالخصوص رانا صاحب دی والدہ مائدہ انہاں دے چیلم دا ختم پاک ہے اللہ رب العزت جل شانہ مرحومین کو عطا فرمائے گرامی قدر ٹائم تھوڑا اور تھوڑے ٹائم دے اندر عظمت والدہ عظمت والد انہاں دوواں دی عظمت مقام و مرتبہ شان و رفعت اور انہاں دی قرآن عزیز برہان رشید دے اندر بارہا بیان فرمائی کتے فرمایا وبالوالدین احسانا والدین نال احسان کرو کتے فرمایا وقضى ربک الا تعبدوا الا اياه وبالوالدین احسانا اللہ دی عبادت کرو تے ماپیاں دا ادب و احترام کرو کتے فرمایا رب نے ووصینا الانسان بوالدیہ احسانا کہ اپنے والدین نال احسان کرو اللہ تعالی وصیت کردا ہے گرامی قدر انشکر لی ولی والدیک رب فرماتا ہے میرا بھی شکر ادا کرو تے اپنے ماپیاں دے بھی شکریہ ادا کریا کرو قرآن عظیم دے اندر جا بجا عظمت والدین اور مقام و مرتبہ اور شان و عظمت والدین دا ذکر ہے میرے محبوب علیہ السلام دی بارگاہ عالیہ دے اندر ایک صحابی آ کے عرض کرتے نے سونیا ماں تے باپ انہاں دوواں چوں حسن و سلوک دا سب تو زیادہ حقدار کون ہے آقا علیہ السلام نے فرمایا امو کا تیری ماں آکھو سبحان اللہ امو کا تیری ماں حضور پھر کون ہے فرمایا امو کا تیری ماں پھر عرض کی تھی حضور کون فرمایا امو کا تیری ماں ترے مرتبہ فرمایا امو کا تیری ماں چوتھی مرتبہ سوال کیتا فرمایا ابو کا تیرا باپ بھی تیرے حسن و سلوک کا حقدار ہے تو گرامی قدر ترے مرتبہ فرمان دا اشارہ ہے زیادہ مشقتاں زیادہ محنتاں اور زیادہ اولاد دے حق دے اندر جنیاں پریشانیاں ماں اٹھاؤندی ہے اے دے مقابلے وچ باپ دی پریشانی نہیں اگرچہ مقام مرتبہ درجہ اللہ نے والد کو بھی عطا فرمایا ہے لیکن ماں دا مقام برا الورا گرامی قدر ذرا توجہ فرمایا دے حضرت معاویہ بن جاہمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دی بارگاہ عالیہ دے اندر آئے عرض کی تھی سونیا میرا بڑا دل کردا ہے میں جہاد کرنے واسطے جاواں ذرا توجہ فرمایا دے میرا بڑا دل کردا ہے میں حج کرنے واسطے جاواں حج دے ایام آ گئے نے بڑا دل کردا ہے کئیاں دا یا اللہ ساڈے بھی مقدرہ چا دے اسی بھی کدی تیرے گھر دا دعا کریے کدی اسی بھی حج نو ٹر جائیے خدا دی عزت دی قسم کملی والے دی حدیث پاک ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ جی آقا فرمایا جڑا ماں نو محبت نال دیکھ لوے رب مقبول حج دا ثواب عطا کر چھڑدا مقبول حج دا ثواب عطا کر چھڑدا صحابہ عرض کی سونیا کنی بار دیہاڑی چ 100 وار دیکھ لئیے فرمایا اللہ بڑا غفور رحیم ہے بندہ 4-5 لاکھ لا کے جائے پتہ نہیں قبول ہویا ہے کہ نہیں ہویا گھر بیٹھی ماں نو محبت نال ویکھی جائے مقبول حج دا ثواب پائی جائے میرے محبوب علیہ السلام دی بارگاہ چل کی سونیا حج نو بڑا دل کردا ہے جہاد کرن نو جاواں بڑا دل کردا ہے لیکن جسم اجازت نہیں دیندا حج دی طاقت دے نال جہاد دی طاقت دے نال میں کدا کی امام الانبیاء نے فرمایا میرے صحابی 10 ماں پہ حیاتی ماں پیو زندہ نہیں حضور میری اماں حیات ہے فرمایا آج تو لے کے آخری سما تک ماں دی قدر کر لے رب گھر بیٹھی ہی جہاد دا بھی ثواب عطا کرے گا حج دا بھی ثواب عطا کرے گا ایمینی نبی علیہ السلام نے فرمایا الجنت تحت اقدام امہاتکم لوگو جنت ماں دے قدماں دے تھلے اور گرامی قدر ماں دی دعا ماں دا مقام و مرتبہ کس طرح رب العالمین جل مجدہ الکریم اور روایات دے اندر موجود ہے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دے غلامو حضرت جناب سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام آپ دی والدہ دا نام ہے حضرت یوحانس اور کئی بیلی بھلا کی کر دینے نماز دے مسائل ہوندے کوئی نہیں تے مولوی صاحب کو پوچھنا پہ
ہے ہاں جی مولوی صاحب موسیٰ علیہ السلام دی امی دا کی نام سی ہے کوئی گل کرنے والی مولوی صاحب نو پھساؤن واسطے جی موسیٰ علیہ السلام دی دادی دا کی نام سی بھئی تینوں نماز دے فرض ہوندے نے وضو دے فرض ہوندے نے جڑے ضروریات دین کے مسائل ہیں وہ یاد کرنے چاہیے اگرچہ نام ہونا برکت والی گل ہے حضرت موسیٰ علیہ السلام کی اماں دا نام حضرت یوحنا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال ہو گیا تے موسیٰ علیہ السلام نے تو پہلے دن اماں دے وصال تو بعد کوہ طور تے تشریف لے گئے رب سب تو پہلے ایک کلام فرمایا موسیٰ ہن دھیان نال گل کری موسیٰ ہن دھیان نال گل کری یا اللہ کی ہویا فرمایا لکنا دی وجہ تو کولا رکھیاں زبان تے زبان وچ لکنا تاکہ لفظاں چ ہیر پھیر ہو جاندا ہے موسیٰ ماں تیری حیات سی تو ادھر آ جاندا سے مصلا ڈا کے بہ جاندی سی آدی سی مالکا میرے موسیٰ ول نہ ویکھی میرے اٹھے ہوئے ہتھاں ول ویکھ لے او دے لفظاں تے غور نہ کری ہیر پھیر ہو جائے معاف کر دی اللہ اللہ فرمایا اے سلیما ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں اوہ سن پوچھو کدے سر تے ماں نہیں ماں ورگی دنیا تے ٹھنڈی چھاں نہیں آؤ گرامی قدر ماں دی دعا دا کنا اثر ہے ماں دی دعا دا کنا مقام مرتبہ بیان کیتا گیا ماں دستے سوال دراز کر دے وے رب العالمین دی بارگاہ چینا قرب حاصل ہو جاتا ہے حضرت باجدی بستامی رحمت اللہ تعالی علیہ چھوٹے جیسا نما جناب علی مکتب لے گئی قاری سال بچے نو قرآن دی تعلیم دیو جدوں قرآن دی تعلیم پڑھ دیا اے سین دے آئے نے انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرو تے اپنے والدین دا بھی شکر ادا کرو حضرت باجدی بستامی خرامہ گھر آئے نے گھر آ کے پریشان ماں تے ماں یہ نہ ویکھ لیندی اے میرے پتر دے دل دے اج اندر کوئی گل ہے اج قدم کھڑے نے پترا خیر تے ہے نہیں اماں جناب دے قرآن دی ایت پڑھیے سوچی پہ گیا پترا کیڑی ایت پڑھی انشکر لی والی والدیک رب فرماوندا میرا شکر ادا کرو تے ماپیاں دا شکر ادا کرو اماں ہن دس میں رب دا شکر کراں یا تیرا شکر ادا کراں تیرا کر لواں یا رب دا شکریہ ادا کر لواں اماں اجازت دے میں رب دا ہی شکر ادا کر لواں حق اپنا معاف کر دے فرمایا جا جے ماں تو بغیر جا ماپیاں تو بغیر کہ رب راضی ہوندا ہی تے کر لے علماء لکھتے ہیں 30 سال تک ایک نہیں یا دو نہیں یا تین نہیں 30 سال تک حضرت باجدی بستامی رحمت اللہ تعالی علیہ جنگلات کے اندر تزکیہ نفس اور قرب خداوندی کے اندر جدوجہد کرتے رہے لیکن 3 سالاں تو بعد جو نگاہ پائی نا دل والے او معرفت اور عارف باللہ دا جڑا مقام ہوتا ہے اللہ دی معرفت حاصل نہ ہوئی آکھن لگے چل باجدی اللہ تے نہیں ملیا ماں بھی نہ کتے ٹر جائے ماں بھی نہ کتے ٹر جائے ذرا توجہ فرمایا جے حضرت باجدی بستامی رحمت اللہ تعالی علیہ 30 سال تو بعد جڑے اماں دے گھر دے اندر آئے نے دروازہ کھٹکھٹایا ادھروں اماں دی آواز آئی کون فرمایا اماں تیرا باجدی آیا ہے 30 سالاں بعد اتنے دے بعد 3 مہینے بھی لنگ جان تے بڑی گل ہے 3 مہینے بھی نویں شادی کیتی ہوئے 3 مہینے نہیں لنگ دے جناب علی بنی تہاڈی ہے بنی ساڈی ہے بس ہو جو آ چولہا تہاڈا ہے چولہا ساڈا لیکن یاد رکھو نہ بنی تیری ہے نہ میری ہے کسے دی بھی نہیں میاں صاحب فرماندے نے اللہ اللہ میاں صاحب فرماندے نے دنیا او مسافر خانہ نہیں کرنا پھر میں تیری میری نہ تیری نہ میری ہے دنیا مسافر خانہ ایک جاوے کے آوے کس دی سجال محمد بخشا ایتھے پکے ڈیرے لائے کوئی
انسان بن کے بہ گیا غفلت دا پردہ دے تے چھا گیا نہیں بس ایتھے ہی رہنا ہے ایتھے کوئی نہیں جیریا اگر ساری زندگی رہنا ہوتے میرے نبی دے ماپے دنیا تو نہ جاندے حضور دے ماپے نہ جاندے فرمایا اے صدا بلبل باغے بولے تے صدا نہ باغ بہاراں صدا نہ ماپے تو جو فرماؤ صدا نہ ماپے اور حسن جوانی تے صدا نہ صحبت یاراں 3 سال بعد حضرت بایزید آئے اما نو ملے اما آکھیا وے بایزید رب مل گیا رب مل گیا ہاتھ جوڑ کے اما رب نہیں ملیا رب نہیں ملیا فرمایا اچھا بایزید رب مل جائے گا ہن ایک پہلی رات کو ماغ دیاں لمیاں لمیاں راتاں اما نے عشاء دی نماز پڑھی عشاء تو بعد اما نے تھوڑی دیر گزرن تو بعد فرمایا بے بایزید پانی تے پلا پانی پلا بایزید جسلے جناب علی دیکھیا کھڑے چ پانی کوئی نہیں مشکیزے چ پانی کوئی نہیں فرمایا کہ اما نے اور منگیا ہے اما واسطے لینا پائے گا دور علاقے چ جا کے آپ مشکیزہ پر کے جیسے لے کے آئے اور صورتی حال اس طرح دی سی کہ اما جان آرام فرمانے لگ پئی اما جان لیٹ گئیاں سو گئیاں لیکن بایزید بستامی رحمت اللہ علیہ دے دل وچ خیال آیا گرامی قدر میں عرض کردا صاحب حضرت جناب سیدنا بایزید بستامی رحمت اللہ تعالی علیہ مقام کس طرح اثر ہوا پانی منگیا اور پانی لے آگے شریف طور کے سرانے رکھ کے سو بھی سکتے سن لیکن دل میں خیال آیا اما نے پانی منگیا کسے ویلے بھی اٹھ کے منگ سکتی ہے تے ماں دا فرما بردار ہو یہ جڑا ہاتھ وچ لے کے ہر ویلے کھلوتا رہے بایزید بستامی رحمت اللہ علیہ اپنے ہاتھ سے جناب علی پانی رکھ کے سخت سردی دیاں راتاں برف جم دی ہے پئی اج اولاد واسطے کنیاں پریشانیاں کٹیاں ہون لیکن اما کوئی گل کر دے اما چپ کر کے بے تینوں نہیں پتا نویں جنریشن نواں دور آ گیا بھائی تیرا دور پرانا سی جدو گل کرے تے آکھے بھائی چپ کر جا بابا چپ کر جا ادب دا تقاضا بھی ختم ہو گیا گرامی قدر جنہاں ادب کیتا لحاظ کیتا 3 سالاں تو بعد ایک رات وچ حضرت بایزید بستامی فرماندے نے رب نے او مقام عطا کر دیتا جڑا 3 سالاں وچ نہیں عطا فرمایا وہ کیسا مقام عطا کیتا آپ دے خلیفہ حضرت ابو الحسن خرقانی رحمت اللہ علیہ آپ فرماتے نے میرے پیر دی شان سی جڑا کافر دیکھدا سی مسلمان ہو جاندا سی جڑا کافر دیکھدا سی اے مقام ماں دی دعا دا صدقہ فرمایا اما بیدار ہوئی تہجد دا وقت آیا اج لمحہ فکری ہے ساڈیاں ماواں بہناں واسطے تہجد دا وقت نہیں فجر دے ویلے دا بھی پتہ کوئی نہیں لیکن گرامی قدر جدوں ماں تہجد پڑھن والی ہوئے گی ماں اگر آٹا گنے تے یاسین دیاں جناب علی تلاوت کرن والی ہوئے گی ماں جناب علی روٹی پکائے سورۃ مزمل پڑھن والی ہوئے گی ماں جناب علی گھر دے اندر جھاڑو پھیرے تے سورۃ رحمان پڑھن والی ہوئے گی خدا دی قسم بچے بھی غوث الثقلین ورگے پیدا جدو ماما ٹی وی ویکھدیاں سون گیاں جدو ماما ڈرامے تے فلماں ویکھن گیاں کدی بھی توقع نہ رکھو ولی پیدا ہوئے گا بدتمیز تے نافرمانی پیدا ہوئے گا او بڑا اثر ماں دے دودھ دے اندر اسے لیے اقبال نے فرمایا کہ ایویں تے نہیں حسین نے نیزے تے چڑھ کے قرآن سنایا فرمایا فاطمہ ہوئے جی زبان تے ہر ویلے رب دا کلام جاری ہے فاطمہ ہوئے لمبیاں راتاں وی ہون سجدہ کردیاں نے لیکن فجر ویلے بلال اذان پڑھدے نے تے دعا کردیاں نے یا اللہ ایڈیاں چھوٹیاں راتاں بنائیں لمبی رات بنا دے تیرے نبی دی دل کھول کے عبادت فرمایا جناب نیزے تے چڑھ کے قرآن ہی سنانا سی حسین پاک نے ماں دا بڑا کردار ہے حضرت
حضرت باعدی بستامی رحمت اللہ علیہ دی اما جان بیدار ہوئیاں تہجد دا وقت اور کھڑی دے تاجدار فرما دینے تہجد دا وقت ہوئے پچھلی ذاتی رحمت نبی دی تے کرے بلندی آواز اور بخشش منگنے کارن لئی تے کھلا ہے دروازہ ماں اٹھی دو نفل پڑے اکھاں چوں آنسو آئے یا اللہ جیڑا مقام اج تک میرے بایزید نو عطا نہیں کیتا میرے بایزید نو عطا فرما دے اللہ پاک نے ایسا مقام عطا کر دیتا جیڑا ویکھدا سی او مسلمان ہو جاندا سی ماں دی دعا دا بڑا اثر جناب موسیٰ علیہ السلام شہر طاخیہ تشریف لے کے جاندے نے سرے راہ تھکان دی محسوس ہوئی یا اللہ تیرا کلیم سواری دا بندوبست کر دے رب العالمین نے فرمایا پہاڑ دے اولے پہاڑ دے پیچھے ایک تیرا امتی ولی بیٹھا ہی اونوں جا کے سواری مل جائے گی نبی جائے ولی کو کوئی آکھے سوال پیدا ہو سکتا بھی نبی دا مقام تے ہر حج بہتر ہے بلال برائے نبی دا مقام ولی نال والا ہے شک دے وچ کوئی نہیں لیکن رب جدوں مخانا چاہندا ہے نا کبھی موسیٰ نو حضرت خضر کول بھی کل چھڑدا ہے جب رب ہونا چاہے میرے ولی کا بھی بڑا مقام ہے درجہ ہے اور ایتھوں علماء نے گل جڑی ہے نا دلیل لئی ہے اسی نہیں جناب گل کٹی کہ ولیاں کول جانا جناب علی دلائل دئیے کہ ولیاں کو جانا اے طریقہ ہے قرآن آگدہ ہے ولی دی بارگاہ جا جانا نبیاں دی سنت حضرت موسیٰ نبی نے اور بال اتفاق حضرت خضر علیہ السلام ولی نے ولی دی بارگاہ جا موسیٰ علیہ السلام گئے ولی کو جانا نبی دی سنت ہے گرامی قدر حضرت موسیٰ نبی علیہ السلام اللہ دے ولی دی بارگاہ جا سر تھلے سٹھے سلام کیتا وعلیکم السلام یا نبی اللہ حضور حکم ہوئے اور میں کہ اللہ نے تیرے کل کر لیا سواری دا بندوبست کر سواری دا بندوبست ہو جاندا جی بادل چلدا ہے پہ بادل نو اشارہ کیتا تھلے آ موسیٰ نو سواری دی لوڑ پے گئی ہن آپ سوار نہیں ہوئے سواری تو پہلے فرمایا کہ تو امتی میں نبی میرا مقام زیادہ لیکن اے تینوں مقام حاصل کیویں ہو گیا ہے حضور میں لمبیاں چوڑیاں نمازاں نہیں پڑھدا لمبے چوڑے سجدے نہیں عبادات نہیں سرکار میں 40 سال اماں دی خدمت کیتی ہے 40 سال خدمت کیتی 40 سالاں تو بعد اماں دا آخری وقت آیا اماں نے سینے سے لٹا کے دعا کیتی یا اللہ آج تک میں تیرے کولوں اپنے بچے واسطے کچھ نہیں منگیا اج سوال کرنی یا اللہ جدوں بھی دعا منگیا کرے دی دعا قبول کر لیا کری ایسے واسطے خریدے جان نے فرمایا کر کے خدمت ماں دی یارو ہو کے ولی ہزار پڑھ لے کتاب اللہ دی اور جے نہیں تینوں وے سارا ماں دی دعا لینی چاہیے دعا دا انداز کس طرح دا گرامی قدر گلاں بڑیاں نے عظمت والدہ والے نال لیکن میں ابتدا چل کیتا آقا علیہ السلام دی حدیث پاک الجنت تحت اقدام امہات لوگ اعتراض کرتے ہیں قبلہ پیر صاحب تشریف فرمانے لوگ اعتراض کرتے ہیں لوگ یہ نہ سنیا نے اب بہشتی دروازہ بنا لیا ہے ایتھے ہی پاک پتن شریف جیڑا بھی گناہ لنگ جائے کوئی جنتی چنگی گل ہے کوئی بوا لا لیا جنت دا بہشتی گیٹ لا لیا لوگ اعتراض کرتے ہیں لیکن اس اعتراض ظاہر کرنے واسطے حدیث ہی کافی ہے میرے محبوب فرماتے ہیں الجنت تحت اقدام امہات کی ذرا توجہ فرمایا دے تعارف ہو جائے گا
گل شبے دا فرمایا کہ جنت ماں دے قدماں دے تھلے وے اے محبوب نے نہیں فرمایا ماں نمازی ہوے ماں تہجد گزار ہوے ماں روزے رکھن والی ہوے تے او دے پیراں تھلے فرمایا مطلق ماں ہوے صحیح او دے پیراں تھلے جنت ہے چاہے ماں بدکار بھی ہے پھر بھی اشارہ اس طرح سے کہ قدماں دے تھلے جنت ہے اگر ماں عام ہوے ناقص ہوے خاص ہوے او دے قدماں تھلے محبوب فرماتے نے جنت ہے تے اللہ دے ولی دا بوا ہوے تے جنت دا دروازہ نہیں ہو سکدا سوال ہے وہ گرامی قدر ماں دے قدماں دے تھلے جنت لیکن یاد رکھو ماں دی جنت کیڑے پاسے گل ختم کریے ماں دی جنت کیڑے پاسے اور میں ماں دی جنت تیرے باپ دے قدماں دے تھلے باپ دی عظمت باپ دا مقام کیے اور میں جے ماں کو دیکھیاں حج دا ثواب ہے تے پھر اگر چاہنا ہے جنت دا وچلا بوا ترمذی شریف دی حدیث پاک اور میں جنت دا درمیانی دروازہ دیکھنا چاہنا ہے اپنے ابے دی شکل دیکھ لیا کر جنت دا وچلا بوا جی ابے دی صورت دیکھ لیا کر او گرامی قدر جس ویلے باپ دا مقام آ گیا تے پھر یاد رکھو جناب بڑا سونا کسی نے آکھیا رشتہ باپ دا ازل تو ہے بکھرا باج باپ دے دس دی بہار کوئی نہیں رشتہ ماں دا بے شک ہے جنت اور باج باپ دے دس دی گلزار کوئی نہیں رشتہ ماں دا بے شک ہے جنت باج باپ دے دس دی گلزار کوئی نہیں لوگ یتیم آکھن بابل باج بہار شنگار کوئی نہیں سلطانی پوچھو نبی کریم اور جاوے باپ سے پوچھدا حال کوئی نہیں باپ دا بھی بڑا مقام ہے ماں دی بھی شان بڑی ہے لیکن یاد رکھو باپ تو بغیر بندہ بے سہارا جیاں لگدا ہے باپ ہوے بندہ نو جنابی علی پتراں نو ہلا شری دیندا باپ ہوے کنڈ تے ہاتھ پھیر دے پھر بھی ماندا ہے میرا پیو سر تے سلامت او گرامی قدر جناب حضرت جناب سلیمان علیہ السلام دا زمانہ ہے سلیمان علیہ السلام دے زمانے دے اندر اولاد اج وی نافرمان ہے اودوں وی نافرمان ہر زمانے دے اندر لیکن باپ جناب علی ماں باپ ایسیاں ہستیاں نے ہر حال وچ اولاد دا بھلائی کر دے نے انہاں دی بھلے دی گل کر دے پتر شراب پی کے آ گیا گرامی قدر ہر حال دے اندر ماپے اصلاح کرتے ہیں اگرچہ اولاد جوان ہو جائے تو انہوں نے چنگی گل نہ لگے لیکن ہر بندہ ہی چاہتا ہے کہ میری اولاد ہوئے ہر بندہ چاہتا ہے میرے پتر ہون ایسے واسطے فرمایا سکھ پتراں دی داڑھی ہوندی تے آکھن لوگ سیانے اے میرا نبیاں منگیا تے کر کر نظر بہا دے نبیاں بھی دعا کیتیاں ربی حبلی من الصالحین یا اللہ نیک صالح پتر عطا کر دے اولاد دی جنابی علی طلب واسطے بیٹیاں واسطے ماپے دعا کر دے لیکن قسمت دی گل ہے کو تابیدار نکل آن پتر نکل آیا نافرمان شراب پیندا ہے باپ نے منع کیتا پترا نہ شراب پیا کر لیکن ایک ایسا وقت آیا کہ جنابی علی حالت شراب وچ گھر آیا باپ نے
نے آکھیا پترا میں آکھیا نہ پیا کر، نشے وچ تھپڑ مار دیتا، باپ دی اکھ نکل گئی، جدوں ہوش آیا آکھن لگا ابا اکھ کدھر گئی؟ فرمایا پترا تو یا نشے وچ تھپڑ ماریا سی۔ اللہ لیا اس ویلے دا ٹوکا لے کے ہاتھ کٹ دتا، آکھن لگا ابا نال رہنا ہی نہیں چاہیے، جڑا ماپیاں اٹھے جڑا ماپیاں نو تھکے مار دے۔ فرمایا ہاتھ نال نہیں رہنا چاہیے۔ فرمایا پترا میری تی اکھ نکل گئی، تو ہاتھ کیوں کٹیا؟ فرمایا ابا نال ہی نہیں رہنا چاہیے۔ فرمایا غلطی دا احساس ہو گیا، ہن کی کریے؟ فرمایا میں اکھ پھڑ لینا وا، تو ہاتھ پھڑ لے، نبی دی بارگاہ چلیے، او دعا کرنگے رب کرم فرما دے گا۔ یہ اج دا نہیں ہے زمانہ کہ پریشانی آ جائے تے نبی دی بارگاہ صحابی یا منن والے ٹر جاندے سن۔ گرامی قدر تاجدار کائنات دی بارگاہ لیا تو، اور اس کو پہلے بھی بات ثابت ہے کہ اگر کوئی دین یا دنیا دی پریشانی آوے تے نبی دی بارگاہ ٹر جاندے، کیونکہ نبی نو اللہ نے اختیارات عطا کیتے نے، اللہ دی عطا دے نال نبی دعا کرے تے اللہ قبول فرما لیندا ہے۔ گرامی قدر اللہ دے نبی دی بارگاہ یا نبی اللہ اس غلطی کی، احساس ہو گیا، ہاتھ کٹ لیا، میری آنکھیں سے کٹ دیتی، ہون کی دعا کرو رب میری آنکھ ٹھیک کر دے دے، دا ہاتھ ٹھیک کر دے دے۔ اللہ دے نبی نے دعا کی تھی، یا اللہ اگر ایک احساس ہو گیا اپنی قدرت کاملہ دے نال دا ہاتھ ٹھیک کر دے، دی آنکھ ٹھیک کر دے۔ اسے واسطے فرمایا باپ جب شرلنگا ہوگا ویر مرن کنڈ خالی، ماما جو محمد بخشا ات کون کرے رکھوالی۔ ماپیاں دی قدر، ماں پیو دا حیا، ماں پیو دا خیال، اور انہاں دی زیارت بھی باعث برکت میں حج دا ثواب حدیث پاک سے ثابت ہے۔ گرامی قدر انہاں دی صورت ویکھ لئیے، اے تے جیوندیاں دی گل ہے نا، محبوب فرمائے انہاں دی قبراں دی زیارت بھی کرو رب گناہ معاف فرما چھڑدا ہے۔ حدیث پاک دے اندر ہوندا ہے میرے محبوب علیہ السلام فرماتے ہیں میرے صحابہ جیڑا اپنے والدین دیاں قبراں دی ہر جمعرات یا جمعے نو زیارت کرے رب پچھلے ہفتے دے سارے گناہ معاف فرما چھڑدا ہے۔ صحابہ کرام جو اٹھے عرض کیتی سونیا میں جو پیدا ہویا مینوں تے پتہ ہی نہیں، میری ماں بھی فوت ہو گئی، میرے ابے دا بھی مینوں پتہ نہیں کتھے دفن ہے، مینوں تے پتہ ہی ہوش سنبھالی انہاں دیاں قبراں دا پتہ نہیں۔ میرے محبوب فرمایا تیرے واسطے بھی کبھی نہیں، مسلماناں دے قبرستان وچ ٹر جا، اوتھے دو لکیراں والے، ایک نو سمجھ ابے دی قبر، ایک نو سمجھ اماں دی قبر، اللہ تینوں بھی ثواب عطا فرمائے گا۔ اس واسطے ماں پیو اگر حیات نے تے قدر کر لگے، ماں پیو ٹر گئے نے تے پھر انہاں واسطے اے سب تو بڑی خوش کرنے والی جنابی والی ایک ہی گل ہے، انہاں دیاں قبراں دی زیارت، انہاں واسطے کثرت دے نال احسان ثواب، انہاں واسطے صدقات و خیرات کریے تاکہ دوستان عزیز گرامی قدر آخری گل کر کے اجازت چاہیے۔ والدین دا بڑا مقام بڑا مرتبہ ہے، جیوندے نے تے پھر بھی رب دیاں رحمتاں نے، آکھو ذرا سبحان اللہ۔ ایک کمات دین و دگان حضور دی حدیث ہے جیسا کرو گے ویسا بھرو گے۔ اج مٹھیاں بھریں گا تے کل مٹھیاں بھرن گے، اج انہاں نوں پوریں گا تے کل پوریاں ہی پاؤن گے، اج انہاں دی عزت کرے گا احترام کرے گا کل تیری بھی اولاد کرے گی۔ اگر اج نہیں احترام کیتا تے اے مت خیال کر اج اولڈ ہوم اج دار الکفالے وچ جمع کرا لیے نا تے مت خیال کری تینوں آخری عمر دے اندر اے سی تھلے او بھی نہیں بہن دیندے، او بھی تینوں اوتھے ہی چھڈ کے
جان گے جتھے تو چھڈ کے آیا سے کما تدین تدان اے کائنات لینیاں دیاں دینیاں لیکن خدا دی عزت دی قسم ہے علماء اور بزرگ فرماتے نے اس بندے تے نشان لا لو جڑے ماں پیو دا بے ادب ہے اس بندے تے بھی نشان لا لو جڑا ماں پیو دا با ادب ہے دیکھیا جے جڑا با ادب ہے دنیا تے رب نو جناب علی نعمتاں نال نواز چھڑدا ہے ماپیاں دیاں دعاواں دا صدقہ تے جڑا بے ادب ہے دنیا دے اوتے ہی اونوں ذلت اور رسوائی دا سامنا کرنا پیندا ہے ماں پیو دا بے ادب ہوے تو گرامی قدر ماں پیو دا بے ادب اور یہ 1400 سال پہلے دی گل ہے اج بھی مندے نے اج بھی نال دی دیاں گلاں مندے نے ماں پیو نو پیچھے رکھ کے حضرت علقمہ دی گل نہیں سنا تسی حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ سرکار دے صحابی نے اور صحابی دا یہ مقام ہے کائناتی عالم کے اندر کوئی کثرت عبادت کر دے صحابی نہیں بن سکتا جناب علی غوث قطب ابدال ولی دا مقام حاصل ضرور کر سکتا ہے مقام صحابیت صرف انہوں نے حاصل کیتا ہے ظاہری حیات طیبہ چ جنہ لاجپال ایک نگاہ دیکھیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے انہاں دے کردے راہ نو کوئی غوث الثقلین نہیں پہنچ سکتا جناب یہ بندہ انہاں مقام صحابہ کرام دا لیکن وہ بھی اگر ماں نو چھڈ کے ماں نو پیچھے کر کے بیوی دیاں گلاں منن تے پھر انہاں دی بھی روح نہیں نکلدی انہاں نو بھی جان کنی دا مسئلہ آ جاندا ہے حضرت علقمہ دا آخری وقت آیا سرکار سے آپ کلیا جاؤ تلقین کرو تلقین دا مطلب ہے کلمہ پڑھو تاکہ مانوس ہو کہ وہ بھی کلمہ پڑھے وہ جان نکل جائے لیکن جان نہیں نکلدی پئی کئی دن گزر گئے یا رسول اللہ جان نہیں نکلدی علقمہ دی فرمایا کہ پھر مسئلہ کوئی ہے گڑبڑ یار ہوے کملی والے دا تاجدار کائنات دا صحابی ہوے نیند ہوے لیکن جان نہ نکلے فرمایا کوئی مسئلہ ہے میں ماپیاں دا پتہ کرو حیات سو کے نہیں حضور اماں ہے بڑی کمزور نحیف البدن اماں ہے فرمایا اچھا ماں ہے تے ماں نو بلا کے لے آؤ یا اماں نو آکھو میں آ جا جو حکم کرے تے قربان چاہیے تے جس لے اماں نو جا گیا کہ اماں کملی والے دا پیغام ہے تو آنی ہے یا کملی والا آدھی یہ کیو کیویں ہو سکدا ہے میں وڑدی بھی جاواں گی لاجپال دے بوئے تے میں ہی جاواں گی میں بے ادبی برداشت نہیں کر سکتی کہ میں آکھا تسی آ جاؤ لیکن او کریم ہے او بڑا کریم ہے اگر چاہے تے ککھاں دی کلی چ بھی پھیرا پا سکدا ہے او چاہے تے آ سکدا ہے لیکن بابا جی فرق کہنا ہے کہ سارے گھر دا ماحول انجدا بن جائے لاجپال اج بھی آ سکدا ہے اج بھی آ سکدا ہے حضور اج بھی پھیرا پا سکدے نے اگرچہ ماحول ایسا بن جائے تو گرامی قدر گل ختم کریے حضرت علقمہ والدہ جیسے کملی والے دے بوئے تے پہنچی سرکار فرمایا اما سچی سچی دسی راضی ہیں ناراضی علقمہ تو حضور میں ناراضی کوئی نہیں فرمایا بجا فرمایا شاہ سونیا اے بیوی نو میرے اوتے فوقیت دیندا ہے بیوی دیاں گلاں مندا ہے مینوں پیچھے کر دیندا ہے سرکار فرمایا اما آخری ویلا علقمہ دا معاف کر دے یا نبی اللہ میں نہیں معاف کرنا میں نہیں میرا مینوں بڑا تنگ کیتا ہے علقمہ نے فرمایا اما نہیں معاف کرنا پھر تیار ہو جا فرمایا صحابہ لکڑیاں کٹھیاں کر کے لے جسے لکڑیاں کٹھیاں کر کے لے آندیاں حضور اگ لا دیے سرکار جسے اگ لاؤن لگے اما پریشان ہو گیا اگ لگی دے کملی والیا کی کرن لگا ہے سرکار فرمایا تیریاں اکھاں دے سامنے علقمہ نو اس اگ وچ سٹا گیا او اگے دے نالوں بھی بڑی شدید اے آخرت دی دوزخ دی اگ بڑی سخت ہے سگ نالوں اما تڑپ گئی اکھ لگی سونیا مینوں تنگ کیتا شک کوئی نہیں بیوی دیاں گلاں منیاں مینوں پیچھے کیتا شک کوئی نہیں لیکن سونیا تو گواہ ہو جا میں دلوں علقمہ نو معاف کر چھڈیا ایسے واسطے کسی نے جناب علی بڑی پیاری گل کی تھی ماں دا بڑا مقام ہے بڑی شان ہے بڑی رفعت ہے بڑا درجہ ہے ایسے واسطے فرمایا مٹھڑی بولی ماں دی سینہ ٹھار دیے سونا کہہ کے ماں جد بجاوار دیے سونا کہہ کے ماں جد بجاوار دیے علم فکریہ بھی اگر اندر سمجھایا گیا ہے کہ بیوی دے نال مانو کدی بھی تولی نہ اوے ماں پیو سامنے
دینا اے حق دی گل دسی میری سرکار دیے اوے سونا کہہ کے ماں جد باجا دیے او گرامی قدر ماں دا بڑا مقام مرتبہ جناب علی بن حکم ہویا ہے گل کر کے اجازت تاجدار کائنات دی بارگاہ دے اندر ایک بندہ آیا سرکار دا تابعدار صحابی باقی عرض کردا سونیا میں شکایت لے کے آیا میں تے شکایت بھی کی دی اپنے والد دی ابے دی شکایت لے کے آیا فرمایا سونیا میرا ابا میریاں پھپھیاں نو اپنیاں بھیناں نو میرا مال کھواوندا ہے میں کم کرنا میں تنخواہ لے کے آنا وا میرا بینک بیلنس ہے میریاں پھپھیاں نو اپنیاں بھیناں تے نشاور کر چھڑدا ہے خرچہ کرنا ہے سونیا میں بھی صاحب اولاد میرے بھی اخراجات نے نبی علیہ السلام نے فرمایا بلاؤ اے دے باپ نو بلاؤ اے دے باپ نو جس نے باپ آیا آن تو پہلے رب جبریل کھلاؤ فرمایا جبرائیل حکم ہوئے رب جلیل فرمایا جاؤ جا کے میرے محبوب نو آکھو سونیا اے دے باپ نے دی بے وفائی وچ کچھ اشعار سوچے نے سونیا مقدمہ بعد وچ سنیا دے شیر پہلے سن لیا دے او گلاں سن لو جڑی بے وفائی وچ ذرا توجہ فرماؤ جس نے آیا سرکار دی بارگاہ سرکار فرمایا مقدمہ بعد وچ اے دس جڑا تو بیٹے دی بے وفائی تے کچھ اشعار لکھے نہیں آندے سوچے ہی نے تے آقا علیہ السلام دی بارگاہ چ کردے نے سونیا حالے تے لکھے بھی نہیں منظر عام تے بھی نہیں آئے قربان جائیے تیرے نگاہ نور نبوت تو میں پہلے بھی اقرار کردا سا ہن تا اور زیادہ تیری نبوت دا میں جنابی منن والا تاجدار کائنات فرمایا دس بھئی کی سوچے آئی قربان جائیے ان اشعار کا مفہوم بیان کیتا علماء نے عربی دے اندر کیا جناب نے اشعار کا مفہوم سونیا اے دی پجائش واسطے میں بڑیاں دعاواں کیتیاں یا اللہ مینوں صاحب اولاد کر دے مینوں بیٹا عطا کر چھڈیا سونیا اینو جوان کرن واسطے میں اپنی جوانی ختم کر دتی سونیا اے دے میں خرچے پورے کیتے سونیا اج ضرورت آئی ہے میرے خرچیاں دی تے اینو فکر پہ گئی ہے کہ میرا خرچہ کر جائے پیو لاجپال آقا نے دھکا ماریا بیٹے نو فرمایا دفع ہو جا میری بارگاہ چوں تیرا مال تیرے باپ دا جویں چاہے خرچ کر سکدا ہے یہ اس واسطے گرامی قدر ماپے سدا حیات نہیں لیندے انہاں دی قدر کر لینی چاہیے اور سرکار فرماتے نے دونوں تیرے لیے جنت بھی نے دونوں تیرے لیے دوزخ بھی نے قدر کر لیں گا تے پھر قدر کرے گا تے یار دا صحابی نامی بنیا ہوے یمن وچ بیٹھا ہوے نا لاجپال نو مدینیوں بہ کے خوشبو آ جاندیاں نے میرا ویس یمن وچ رہندا ہے جی میرا ویس یمن وچ رہندا ہے لیکن گل ہے کہ تابعداری سید التابعین بن گئے صحابیت دا شرف حاصل نہیں کیتا صرف ماں دی وجہ تو ماں دی بیماری دی وجہ تو ایسے لیے فرمایا ماں منی تے سب جگ منیا تے پہلا مرشد ماں جس ماپیاں نو ناراضی کیتا انہوں لبنی نہیں کدرے تھا ماں دی قدر اویس پچھانی جس سمجھی عظمت ماں دی آدم نہیں صحابی بنے تے چھڈ کے خدمت ماں اس واسطے گرامی قدر ماں پہ حیات نے انہاں دی قدر کر لو ماں پیو حیات نے قدر کر لو نبی علیہ السلام نے فرمایا کہ اگر والدین دنیا تو ٹر گئے نے تے پھر انہاں دے دوستاں نال احسان کرو یعنی باپ دے دوست نے انہاں نال پیار کرو انہاں دے نال شفقت کرو محبت والا معاملہ پیش کرو گرامی قدر ٹر گئے نے تے پھر قبراں دیاں زیارت واسطے جایا کرو ورنہ کائنات عالم دے اندر صرف دو ہستیاں نے ایک اماں ہے تے ایک ابا ہے جڑے بغیر جناب بے لوث
بڑی جنابی بے لوس محبت کردے نے اور بغیر کسے طمع اور لالچ تو اولاد دے نال محبت کردے نے حیات نے قدر کر لو دنیا تو ٹر گئے نے صدقہ و خیرات انہاں واسطے کثرت صالح ثواب کریا کرو اللہ رب العزت جل شان ہو نانا برادران دے والدین نو جنت الفردوس انشاءاللہ مقام عطا فرمائے اور اس دعا دے نال جتنے دوست تشریف لے کے آئے ہو خالق کائنات جنہ دے والدین حیات نے اللہ انہاں نو عمر خضری عطا فرمائے اور جنہ دے والدین دنیا تو ٹر گئے نے یا ایک ٹر گئے نے اللہ انہاں نو جنت الفردوس انشاءاللہ مقام عطا فرمائے وما علینا الا البلاغ المبین.